إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني أملا فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين وقال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا سائیں نواسیانو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں نواسیانو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا بچڑا کرار داتے جایا بطول دا ہے
نانے دے نقشے والا جانی رسول دا ہے خود ہی نبی نے رکھیا خود ہی نبی نے رکھیا جس دا ہے نام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا آیتاں دی لوری دے وے جھولا جھولاوے زہرا دودھ جنانو وضو کر کے پلاوے زہرا آیتاں دی لوری دے وے جھولا جھولاوے زہرا دودھ جنانو وضو کر کے پلاوے زہرا کداں شہزادے آندی کداں شہزادے آندی ماں دا انعام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا کربل دی گرمی کیویں نازک بدن نو تلیا کربل دی گرمی کیویں نازک بدن نو تلیا سر تے اٹھائے سارے سر تے اٹھائے سارے دکھڑے علام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا اوے پھلا تو سونے چہرے خون وچ رنگین ہو گئے خون وچ رنگین ہو کے زیر زمین ہو گئے پھلا تو سونے چہرے خون وچ رنگین ہو گئے خون وچ رنگین ہو کے زیر زمین ہو گئے قاتل تے لام لکھا قاتل تے لام لکھا برا انجام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پر فتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر کٹھے ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے حضرات بخوبی واقف ہو کہ ہجری سال دا پہلا مہینہ جس نو ماہ محرم بولیا جاندہ ہے اس ماہ محرم دے اندر دو عظیم سانحے پیش آئے نے اس دی یکم تاریخ والے دن پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا مراد پاک پیغمبر علیہ السلام دے سسر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ اس دنیا نو چھوڑ کے گئے نے اور دوسرا سانحہ اس مہینے دی 10 تاریخ والے دن پیش آئے کہ جس دن پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل نو جناب پاک پیغمبر علیہ السلام دی آل نو بڑی بے دردی دے نال
مثل دیتا گیا ہے۔ تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل اور پاک پیغمبر علیہ السلام دی اہل بیت دی تمام افراد نے اس جناب حوصلہ اور ہمت دا مظاہرہ کیتے جو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات دے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ زہرا نے جس صبر دا مظاہرہ کیتے تو خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت سانو انہاں دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرما دے۔ حضرات میں تعارف کرا دینا چاہنا ہوں کہ اللہ رب العزت نے حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ جو کہ جنتی عورتاں دی سردار ہے، اللہ رب العزت نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ زہرا دے بطن مبارک وچوں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ عطا فرمائے۔ پاک پیغمبر علیہ السلام دے نواسا 3 ہجری رمضان دے اندر پیدا ہوئے نے اور 50 ہجری اندر انہوں نے جناب شہادت نو قبول کیتے۔ زہر دیتی گئی حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ دے بطن مبارک جو 4 ہجری شبان دے مہینے دے اندر اس دنیا تے آئے نے اور 61 ہجری دے اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ نے شہادت دا جام کرب و بلا دی وادی دے اندر قبول کیتے۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا، اللہ رب العزت نے انہوں بڑی عظمت شان مقام اور فضیلت عطا فرمائیے۔ غور کرنا، میں ایک مغالطے نو دور کرنا چاہنا، معاشرے دی اندر ایک بہت بری فضا قائم کیتی جاندی ہے، لو جی وہ فلانے لوگ اہل بیت نو نہیں من دے، حضرت حسن و حسین نو نہیں من دے، لو جی انہوں نال محبت نہیں، پیار نہیں۔ غور کرنا میرے ویر، جے تا تیرے نزدیک کسے کہانیاں سنا کے واویلا کر کے رو پٹ کے محبت ثابت ہوندی ہے تے میرا چٹا ننگا انکار ہے، میرے کو ایو جی محبت نہیں۔ تو جی میں محبت پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیتی ہے، صحابہ کرام نے جی میں کیتی ہے، اس انداز نے اگر محبت کرنی ہے تے ساتھ بسم اللہ میں حاضر ہاں۔ آئیے میں اپنی محبت دا اظہار کرنا ہاں پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسے پاک پیغمبر علیہ السلام دی آل دے متعلق اللہ رب العزت نے اپنی کلام پاک اندر فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ خالق کائنات فرماندے نے لوگو، کائنات اندر بسنے والوں، میں رب نے پورے جہانوں دے اوپر فرمایا ان اللہ اصطفیٰ آدم، جی میں آدم نو عظمتاں دیتیاں نے، ایویں میں نبی نوح نو بھی عظمتاں دیتیاں نے، ایویں میں ابراہیم دی آل تے عمران دی آل نو بھی عظمتاں دے نال سرفراز کیتے۔ اللہ اکبر، لا کون آل ابراہیم دے اندر اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد و علی آل محمد کما بارکت علی ابراہیم و علی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ بھی قسم میرا ایمان ہے، جس نماز اندر درود نہیں اسی او نماز نو کامل نہیں سمجھ دے تے او درود اونی دیر تک مکمل نہیں ہوندا جنی دیر تک او دی اندر آل نبی دا تذکرہ نہ ہوئے۔ اللہ اکبر، لا غور کر سونیا، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا فرمان سماعت فرمانا اللہ اکبر اللہ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ بیان فرمان دینے میں پاک پیغمبر علیہ السلام دے گھر اندر داخل ہویا ہاں میں کی ویکھے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے اوپر کمبلی اوڑی ہوئی ہے پاک پیغمبر علیہ السلام نے چادر لئی ہوئی ہے حضرت اسامہ فرمان دینے میں پاک پیغمبر علیہ السلام دے کول گیا نا محبوب دی کمبلی حرکت کر رہی سی ہل رہی سی حرکت کر رہی سی میں پوچھیا سونیا تہاڈی کمبلی اندر کیڑی شے حرکت کر رہی ہے حضرت اسامہ فرماندے نے میرے نبی نے سجا پاسا انج پلٹ دیتا ہے تے کھبا پاسا میرے نبی نے انج پلٹ دیتا ہے حضرت اسامہ فرماندے نے میں کی ویکھیا سجے پاسے حضرت حسن بیٹھے ہوئے نے تے کھبے پاسے حسین بیٹھے ہوئے نے اللہ اکبر میرے پاک پیغمبر فرماندے نے اسامہ مینوں انہاں نال پیار ہی بڑا ہے اسامہ مینوں انہاں نال محبت ہی بڑی ہے نال میرے نبی فرماندے نے اللہ میں محمد انہاں نال پیار کرنا تے اللہ تو بھی انہاں نال پیار کرنا اجے گل مکی نہیں میرے پاک پیغمبر فرماندے نے اللہ جیڑا انہاں نال پیار کرے اللہ تو او دے نال بھی پیار کر اللہ تو او دے نال بھی پیار کر حسین نال محبت کرنا عرشاں والے رب دی محبت لین دے مترادف ہے اللہ اکبر آ سونیا غور کر ذرا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا نواسا ذیشان نواس ہے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے مسجد دے اندر حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر دا صحابی انج کول بیٹھا ہوئے حضرت حذیفہ فرماندے نے اندھیرا چھا گیا ہے پاک پیغمبر مسجد اندر بیٹھے ہوئے نے میں بھی مسجد دی اندر ہی بیٹھا ہوں پاک پیغمبر علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی ہے فرمایا میں بھی نماز پڑھی ہے پاک پیغمبر علیہ السلام اٹھے تے گھر وال تر پیندے نے حضرت حذیفہ فرماندے نے میں بھی محبوب دے پیچھے پیچھے تر پینا ہوں تھوڑی دور جانے ہاں پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے پیچھے کتے حذیفہ نہیں آ رہا پاک پیغمبر علیہ السلام نے جدو بات کی تھی نا حضرت حذیفہ فرماندے نے ہاں سونیا میں حذیفہ ہی آ رہا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حذیفہ اللہ تیرے تے تیری ماں تے اپنیاں رحمتاں دا نزول کرے حضرت حذیفہ فرماندے میں آمین کیا تے پچھلے پیری تر پینا پاک پیغمبر فرماندے نے حذیفہ واپس چلے جی سونیا جڑے کام آیا سا تو ہاڑے کولو دعاواں کروانیاں سیو میں کروا لیاں نے ان میں واپس جا رہے ہیں میرے نبی فرماندے نے حذیفہ کیا رب دا پیغام سن کے نہیں جائیں گا جی سونیا بلا دسو اللہ نے کی پیغام دیتا ہے فرمایا حذیفہ ایک فرشتے نے عرشاں والے رب اگے التجا کی تھی اللہ میں زمین تے جانا چاہنا اللہ فرماندے نے فرشتے آ کس کام جانا ہی فرشتہ کہندا ہے اللہ تیرے نبی تے درود و سلام بھیجنا چاہنا وا تیرے نبی تے درود پڑھنا چاہنا وا اللہ فرماندے نے فرشتے آ جا زمین تے چلا جا نالے میرے نبی تے درود پڑھیا نالے میرا ایک سنیا بھی دیا میرا ایک پیغام بھی دیا میرے نبی فرماندے نے حذیفہ اس فرشتے نے آ کے مینوں پیغام دیتا ہے سونیا حسن و حسین تہاڈے نواسے اللہ رب العزت نے انہاں دوواں نو جنت دے نوجواناں دے سردار بنا دیتے تے انہاں دی ماں نو جنت دیاں عورتاں دی سردار بنا چھڈیا انہاں دی ماں فاطمہ نو جنت دیاں عورتاں دی سردار بنا چھڈیا اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا کون حسنین کریمین میرے پاک پیغمبر علیہ السلام اللہ اکبر لائنج میرے محبوب اپنی گود اندر لے کے بیٹھے نے سر دے اوپر میرے نبی ہاتھ مار دے بینے کدی حضرت حسن دا سر سنگ دے نے کدی حضرت حسین دا سر سنگ دے نے بال سنگ رہے نے
صحابی سوال کردے سونے محبوبہ سر سنگ رہے ہو؟ فرمایا اے میرے حسن تے حسین پھول نے، میں محمد نام دی خوشبو محسوس کرنا وا، نبی کے پسینے سے پھول بنتے ہیں، ان کے نقش قدم سے اصول بنتے ہیں، ارے دیکھ زہرا کے بیٹوں کی شان جن کی سواری رسول بنتے ہیں۔ پاک پیغمبر علیہ السلام جا رہے ہیں، رستے دی اندر کی ویکھے پاک پیغمبر نے ایک پاسے حضرت حسین نو اٹھایا، دوجے پاسے حضرت حسن نو اٹھایا، میرے پاک پیغمبر جا رہے ہیں، رستے دی اندر ایک صحابی نے ویکھیا کہنے لگا واہ حسنین تہاڈی سواری کڈی عالی شان ہے، واہ حسنین تہانوں بڑی انوکھی سواری ملی ہے۔ میرے مصطفیٰ روک جاندے نے، فرماندے نے او میرے صحابی گل سننا، جے سواری انوکھی ہے تے سوار بھی گھٹ کوئی نہیں، سوار بھی بڑیاں عظمتاں والے نے، ارے دیکھ زہرا کے بیٹوں کی شان جن کی سواری رسول بنتے ہیں۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ممبر تے میرے پاک پیغمبر علیہ السلام خطبہ پہ دیندے نے۔ اللہ اکبر، اللہ کی ویکھیا دوویں شہزادے مانے نوا دعا کے بڑے سونے چولے پہنا کر کے سیدہ فاطمہ نے ٹوریا ہوئے گا جاؤ پترو نانے پیچھے جمعہ پڑھ کے آؤ نا۔ اللہ اکبر، لینج میرے مصطفیٰ خطبہ پہ دیندے نے، میرے محبوب دیاں نظراں پئیاں، لمبے لمبے کرتے پائے ہوئے نے دوما شہزادیاں نے۔ اللہ اکبر، اللہ تے ایک دوجے تو اگے ودن دی کوشش پہ کر دینے، دوڑ دیاں کدی حسن دا پیر چولے دے اوپر کمیز دے اوپر آ جاندہ تے ڈگ پہندے نے، کدی حسین دا پیر اپنی کمیز دے اوپر ہوندہ تے ڈگ پہندے نے۔ نبوت دی نظر نے ویکھیا کہ میرے شہزادے زمین تے ڈگ دے پہنے، قربان جاواں میرے پاک پیغمبر نے خطبہ چھڑ دیتا ہے اتے دے عباسیہ، میرے پاک پیغمبر نے خطبہ چھڑ دیتا ہے، ممبر تو اترے میرے پاک پیغمبر، جا کے اپنے نواسیاں نو گود اندر اٹھا کے لے کے آئے نے، نال فرماندے نے لوگو میں محمد نو اے سونے بڑے لگ دینے، میں محمد نو انہاں نال پیار ہی بڑا ہے، میں محمد نو انہاں نال محبت ہی بڑیاں نے۔ اللہ اکبر، لو پھلاں دیاں ہندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائنے، انہاں دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فینے، پر دو پھل جگ اتے انج دے ہیں جڑے دوویں نبی دے چینے، ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین۔ میرے پاک پیغمبر علیہ السلام محبتاں کیتا کر دے۔ اللہ اکبر، اللہ کون ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام اپنے یاراں دے نال جا رہے نے مدینے دی گلیاں دے اندر۔ اللہ اکبر، اللہ تے ویندے حضرت علی رضی اللہ تعالیٰ دا دروازہ آ جاندا ہے، سیدہ فاطمہ دا دروازہ آیا نا، اندروں رون دی آواز آ رہی ہے، میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ ذرا ٹھہرے آجے، میرے صحابہ ذرا رکے آجے، میرے پاک پیغمبر علیہ السلام دے یار روک گئے نے، محبوب اپنی بیٹی دے گھر اندر گئے نے، سیدہ فاطمہ دے گھر اندر پہنچے، میرے نبی فرماندے نے پتر روندہ کون پہ ہے؟ فرمایا ابو جی حسن و حسین رو رہے نے۔ فرمایا فاطمہ رون دی وجہ کی ہے؟ ابو جی مدینے اندر پانی کوئی نہیں ملدا پیا، بڑی پریشانی ہے، حسن و حسین پیاس دی وجہ تو پریشان نے۔ میرے پاک پیغمبر انہیں پیروں تے دوڑے تے باہر ہوندے نے۔ فرمایا میرے صحابہ کسے دے گھر اندر پانی موجود ہے، سونے پانی دی بڑی قلت بڑی پریشانی بنی ہوئی ہے، قربان جاواں غور کریوں سونے مینوں پیاس لگے تینوں لگے
اسی منرل واٹر پی لینے مینوں تینوں پیاس لگے جناب اسی اللہ اکبر اللہ پیپسی کولا تے ڈیو تے دوسریاں تیسریاں مشروبات تے بوتلاں نوش کرنے واد تو ود پیاس لگے تے زم زم پی لینے واہ حسنین کریمین میں تہاڈی عظمت نو سلام آکھاں اج حسنین دی پیاس دور ہون لگی ہے تے کیویں ہون لگی ہے میرے نبی فرماندے نے فاطمہ میرے پتر حسن نو لے کے آنا میرے بیٹے حسین نو لے کے آنا اللہ اکبر میرے پاک پیغمبر نے جو حسن نو اٹھایا ہے محبوب نے او کوثر و تسلیم نال دھلی ہوئی زبان جدیاں گارنٹیاں رب نے قرآن اندر دتیاں نے میرے حسن دے منہ اندر رکھ دیتی ہے اللہ اکبر اللہ واہ حسین واہ حسن تہاڈی عظمت تے کیا کہنے پاک پیغمبر دی زبان چوس چوس کے دو میں شہزادے اپنی پیاساں نو بجائی جا رہے ہیں اللہ اکبر اللہ غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر دے نواسے با کرامت میرا حسن تے حسین حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی بیان کر دے محبوب دے نواسے پاک پیغمبر علیہ السلام کو لائے نے شام دی نماز پڑھی گئی ہے اندھیرا چھا گئے اللہ اکبر اللہ تی اس دن آسماناں دے اوپر بادل بھی بہت گہر ہے بارش دا موسم بنیا ہویا ہے حضرت ابو ہریرہ نو میرے نبی فرماندے نے ابو ہریرہ جی سونیا فرمایا میرے حسن تے حسین نو لے جا گھر اندر چھوڑ کے آنا میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے میں ایک پاسے حضرت حسن نو بٹھا لینا تے دوجے پاسے حسین نو بٹھا لینا میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی کہندے جدوں میں مسجد وچوں باہر نکلنا ایک رات دا اندھیرا ہے دوسرا بادلاں اندھیرا ہے اللہ اکبر اللہ فرماندے نے اندھیرا ویکھ کے میرا دل سہم جاندا ہے یار دو شہزادے میرے کندھے آندے نے کتے کو ٹھڈا لگے تے میں گر جاواں شہزادیاں نو چوٹ نہ آ جائے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے اجے میں سوچدا ہی پیا آسماناں تو بجلی لشک دیے اللہ نے پوری گلی روشن فرما دیتی ہے اللہ نے پوری گلی اندر روشنی کر چھڈی ہے اللہ اکبر اللہ با کرامت میرا حسن تے حسین ایویں کسے تے الزام تراشیاں نہیں کری دیاں ایویں بہتان بازیاں نہیں کری دیاں اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے انج حضرت حسن نو کول بٹھایا ہے حضرت حسین نو بھی کول بٹھایا ہے میرے پاک پیغمبر علیہ السلام پیار پہ کر دینے ادھر آسمان تو جبرائیل امین ہوندے نے آ کے فرمان لگے سونیا انہاں نال بڑی محبت کر دے ہو انہاں نال بڑا پیار کر دے ہو فرمایا ہاں جبرائیل میں بڑی محبت ہے بڑا پیار ہے میرے پاک پیغمبر نو حضرت جبرائیل فرماندے نے سونیا ایک وقت آئے گا تہاڈی امت دے نام نہاد مسلمان انہاں نو بے دردی نال شہید کر دیں گے اللہ اکبر اللہ او میرو ایک قدرت دا فیصلہ سی اللہ اکبر اللہ حضرت حسین دی شہادت دی اطلاع میرے مصطفیٰ نو عرشاں والے رب نے پہلوں دے چھڑیے اللہ اکبر اللہ غور کریں ذرا توجہ کری دن گزرے ایام گزرے ماہ و سال گزرے میرے محبوب تو بعد خلافت آگی حضرت ابو بکر صدیق دے کول ابو بکر تو بعد خلافت آگی حضرت عمر دے کول حضرت عمر رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والوں میرا عمر جیڑا فرمایا فتنیاں بھی اگے ڈھالے جدو عمر رضی اللہ تعالی اس دنیا تو جان گے فتنے دے دروازے کھل جان گے پھر شہید کر دیتا گیا میرے عمر بن خطاب نو کھل گئے فتنیاں دے دروازے حضرت عثمان رضی اللہ تعالی نے 12 سالہ حکومت کی تھی دور خلافت دے اندر آخری 6 سالاں دے اندر انہاں فتنیاں نے سر چکنا شروع کر دیتا ہے جدی وجہ کر کے حضرت عثمان رضی اللہ تعالی بھی شہید ہو گئے نے اللہ اکبر اللہ حضرت
علی رضی اللہ تعالی عنہ مجبور کر دیتا گیا ہے. اگے مدینے اندر دارالخلافہ ہے. محبوب دے دور دے اندر، ابو بکر صدیق دے دور دے اندر، حضرت عمر فاروق دے دور دے اندر، حضرت عثمان دے دور دے اندر ایتھے مدینے نو دارالخلافہ بنایا گیا ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ مجبور کیتا گیا، مجبور کیتا گیا ہے. مدینہ چھڈ کے کوفے اندر جان تے مجبور کر دیتا گیا ہے. کوفے نو دارالخلافہ بنوایا گیا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ کولوں. اللہ اکبر. اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے قاتلاں دے قصاص دی گل آئی ہے. امی عائشہ صدیقہ سامنے آئیاں نے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سامنے آئے نے. اللہ اکبر. اللہ حضرت علی رضی اللہ تعالی نے اپنے لشکر دی اندر نظر ماری ہے، فرمایا عثمان دے قاتلاں کولو قصاص لینا ہے. راوی بیان کر دے ایک نہیں دو نہیں سماں دے حساب نال کوفی کھڑے ہو جاندے نے، میں عثمان دا قاتل ہاں، میں عثمان دا قاتل ہاں، آؤ جی میں عثمان نو قتل کیتے. حضرت علی رضی اللہ تعالی مجبور ہو گئے نے. اللہ اکبر. پھر وہ وقت بھی آیا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد دے اندر شہید کر دیتا گیا ہے. حضرت حسن رضی اللہ تعالی عنہ خلافت سونپی گئی ہے. اٹھ حسن معاویہ نال جنگ کریے، اٹھ حسن لڑائی کریے معاویہ دے نال. نحن شیعتک و شیعت ابیک، اسی تیرے بھی ساتھی، تیرے پیو دے بھی ساتھی، اسی علی دے بھی شیعہ، تیرے بھی شیعہ. حضرت حسن رضی اللہ تعالی نے اپنے ساتھی لیتے سامنے مد مقابل آ گئے نے. اللہ اکبر. اللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی نے لڑائی دی بجائے صلح دا پیغام بھیجے ہے. حضرت حسن رضی اللہ تعالی نے قبول کر لے ہے. جیڑے کہندے سن نحن شیعتک و شیعت ابیک، تاریخ تبری دیاں 40 جلداں نے غور کرو سونیا توجہ کرنا، جنہاں وچوں 10 جلداں صحیح نے، باقی ساریاں جھوٹیاں نے. اللہ اکبر. اللہ جھوٹیاں باتاں لوگاں دے سامنے پیش کیتیاں جاندیاں نے، غلط روایات پیش کر کے لوگاں کولوں واہ واہ وصول کیتی جاندی ہے. غور کریں ذرا توجہ کرینا. حضرت حسن رضی اللہ تعالی نے جدو صلح دا پیغام قبول کر لیا ہے، اپنے باپ دے منبر تے کوفے دی جامع مسجد دے اندر حضرت امیر معاویہ نو بلایا ہے. انج حضرت حسن بیٹھے ہوئے نے تے حضرت حسین بیٹھے ہوئے نے. حضرت حسن رضی اللہ تعالی اٹھے تے حضرت امیر معاویہ دے ہاتھے بیعت کر لئیے. اللہ اکبر. فرمایا اٹھ میرا ویر حسین، امیر معاویہ دے ہاتھے بیعت کیجئے. حضرت امیر معاویہ دے ہاتھے حضرت حسین نے بھی بیعت کی دیئے. جیڑے کہندے سن نحن شیعتک و شیعت ابیک، اسی تیرے بھی ساتھی، تیرے باپ دے بھی ساتھی. ایک کوفی اٹھ دے حضرت حسن رضی اللہ تعالی دے تھلو مسلح کھچ لیندے، مسلح کھچ کے کہندا یا مسود الوجوہ المسلمین یا مذلل المسلمین. اوہ مسلماناں نو ذلیل کرن والے نعوذ باللہ، اوہ مسلماناں دے چہریاں پہ کالک ملن والے نعوذ باللہ. حضرت حسن رضی اللہ تعالی دے متعلق ایسے الفاظ بول دے حتیٰ کہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ بھی شہید کر دیتا گیا ہے. اللہ اکبر. غور کری سونے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ واپس مدینے دے اندر آ گئے نے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی نے ندا وظیفہ بھی مقرر کیتا ہے. اللہ اکبر. حضرت حسین رضی اللہ تعالی کو مدینے دے اندر نے ادھر امیر معاویہ رضی اللہ تعالی نو اللہ اکبر ساتھیاں نے مشورہ دیتا ہے حضرت حالات اگے بڑے خراب نے، اپنی زندگی اندر اپنا ولی عہد دا انتخاب کر لو. امیر معاویہ نے اپنے بیٹے یزید نو اپنا ولی عہد بنا دیتا ہے. اللہ اکبر. تے سارے لوگاں نو علیحدہ طور تے اطلاعاں دے دیتیاں گئیاں نے. کوفے اندر اطلاع پہنچا دیتی گئی ہے، بصرے اندر پہنچا دیتی گئی ہے، مکے اندر پہنچا دیتی گئی ہے، مدینے اندر پہنچا دیتی گئی ہے. اللہ اکبر. مین شہراں دے اندر اطلاعاں پہنچا دیتیاں گئیاں. اللہ اکبر. جدو مدینے دے اندر اطلاع پہنچی ہے یزید نو جناب دارالخلافہ دی طرفوں ولی عہد بنا دیتا گیا ہے. اللہ اکبر. اللہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی، حضرت
عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، حضرت حسین رضی اللہ تعالی عنہ، حضرت عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالی عنہ، فرمایا اسی انہاں بے ہاتھ تے بیعت کوئی نہیں کرنی۔ اللہ اکبر، اللہ مدینہ چھوڑیا تے مکے دے اندر آ جاندے نے۔ اللہ اکبر، اتنی دیر نو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، اللہ اکبر، اللہ جاندے وصیت کر گیا یزید کوئی بیعت کر لوے تے ٹھیک ہے، تے کسی نال جبر نہیں ہو کرنا، زیادتی نہیں ہو کرنی۔ اللہ اکبر، حضرت معاویہ اس دنیا نو چھوڑ کے ٹر گئے نے۔ اللہ اکبر، جدو معاویہ دی وفات دی خبر پہنچی ہے، یزید ولی عہد بن گیا ہے، انہاں کوفیاں نے سازش رچی ہے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی طرف خط لکھنے شروع کر دیتے نے۔ وہی پیغام ہے، وہی سنے ہیں، وہی میسج ہے، نحن شیعتک و شیعت ابیکا، اے حسین اسی تیرے ابے دے منن والے ہاں، تیرے ویر حسن دی خاطر جانا دین والے ہاں، آ تینوں سی اپنا امیر مننے ہاں، تینوں اپنا حکمران تے خلیفہ مننے ہاں۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ فرماندے نے، اللہ اکبر، بھی میں سوچو بچار تو سوا کوئی گل نہیں کرانگا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اپنے دیگر رفقاء نو بلایا ہے، بھئی کوفے دی طرف وہ پیغام آ رہے نے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نو کیا گیا، حسین جی تہانوں پتہ ہے تہاڈے باپ نال نہ چنگا سلوک نہیں جی کیتا، تہاڈے ویر حسن نال نہ چنگا سلوک نہیں کیتا، تہاڈے نال کدو چنگا سلوک کرنگے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ فرماندے نے، ویکھو نا خط تے خط آئی جا رہے ہیں کوفے والے آندا، خطاں دیاں بوریاں حضرت حسین رضی اللہ تعالیٰ نے اللہ اکبر گھر دی اندر انہاں کوفیاں بھی رکھیاں ہوئیاں نے۔ خیر حضرت حسین رضی اللہ تعالیٰ نو کیا گیا تسی انج کرو، حالات دا پتہ کرن واسطے کسے نمائندے نو روانہ کر دے وہ۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے مسلم بن عقیل اپنے چچیرے بھائی نو بھیجے ہے، جاؤ کوفے دے حالات دا پتہ کرو نا۔ حضرت مسلم بن عقیل گئے نے، نال انہاں دے چھوٹے چھوٹے دو بچے بھی نال تیار ہو گئے نے۔ حضرت مسلم بن عقیل کوفے اندر گئے نے، اللہ اکبر، اللہ جاندی کوفیاں نے ہزاراں دی تعداد اندر بیعت کرنی شروع کر دیتی ہے۔ 2 راتاں قیام کرم تو بعد حضرت مسلم بن عقیل نے حضرت حسین دی طرف خط لکھ دیتا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ رفقاء دے اندر بیٹھے ہوئے نے، یار مینوں کوفے چلے جانا چاہیے، کہندے نے نہیں جانا چاہیے، جنی دیر تک حالات دا پتہ نہ چلے۔ اللہ اکبر، اللہ اے گلاں کر دئی پہنے، ادھر مسلم بن عقیل دا خط آ جاندا ہے۔ مسلم بن عقیل دا لکھیا ہویا خط حضرت حسین نو موصول ہو گیا ہے۔ حضرت مسلم بن عقیل نے خط دا مضمون کی لکھیا ہے، فرمایا حسین جی کوفے دے حالات بڑے سازگار نے، سارے کوفی اپنے نال نے، دیر نہ کرو آ جاؤ اپنے ہاتھ بیعت کر کے اپنوں خلیفہ مان لیں گے۔ حضرت عبداللہ ابن عمر فرماندے نے، یار حسین یہ کتے مینوں علم ہووے نا میں تیری سواری اگے لمحہ پہ جاواں تے تو رک جائیں گا تے میں تیری سواری اگے لمحہ پہ کے بھی تینوں روک لواں۔ حسین کوفے اندر نہ جا، فرمان لگے عبداللہ یار ہن اے خطاں دا کی کراں؟ مسلم بن عقیل نے بھی خط بھیج دیتا ہے۔ اللہ اکبر، اصل چے گل ایسی تقدیر دیاں موراں ثبت ہو رہی ہیں سن۔ حضرت حسین رضی اللہ تعالی نے اپنے اہل و عیال نال لے لے، اللہ اکبر، اللہ تے حضرت حسین رضی اللہ تعالی نے مکے نو چھوڑ کر کے کوفے دے رستے تے آ گئے نے۔ اللہ اکبر، رستے دے اندر فردق نامی ایک شاعر حضرت حسین نو ملدا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی شاعر نو پوچھ دے نے بھی دس کوفے دے حالات کیسے نے؟ اللہ اکبر، اللہ کہن لگا جی اوتھے عبید اللہ ابن زیاد آ گیا ہے۔ اللہ اکبر، اللہ مکے والیاں دے دل تہاڈے نال نے، تلواراں ابن زیاد دے نال نے۔ حضرت حسین رضی اللہ تعالی تھوڑا جہا سفر کیتا ہے، مسلم بن عقیل دی شہادت دا بھی پیغام مل گیا ہے، لو جی مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے۔ اللہ اکبر، اللہ حضرت حسین
حسین اپنے دی رفقا نو بلایا فرمایا اوے آؤ دسو ہن کی کرنا جے واپس جانا جے جاگے جانا جے حضرت مسلم بن عقیل دے ویر کہن لگے حسین جے ساڈا ویر دنیا تے نہیں رہا تے اساں دنیا تے رہ کے کی کرنا ہے اللہ اکبر لاسی بھی اسے رستے ٹر جاؤں گے یا اپنے ویر دا بدلہ لواں گے یا اسے رستے دے رائی بن جاؤں گے جدھر ساڈا ویر ٹر گیا ہے حضرت حسین رضی اللہ تعالی اللہ اکبر اللہ کوفے دا رخ کر لے ہے اجے کوفے تو حضرت حسین رضی اللہ تعالی دور ہی نے اللہ اکبر اللہ تاریخ تبری دے حوالے نال گل کر رہا جے البدایہ و نہایا دے حوالے نال گل کر رہا حضرت حسین رضی اللہ تعالی اللہ اکبر لا جے کوفے تو باہر ہی نے کہ عمر بن سعد لشکر لے کے حضرت حسین دے مقابلے تے آ جاندا ہے اللہ اکبر حضرت حسین رضی اللہ تعالیٰ دا رشتہ دار بھی ہے فرمایا عمر کیویں آئے اللہ اکبر اللہ کہنے لگے جی تسی کیویں آئے ہو فرمایا میں تے سلو دے پیغام نو نال لے کر کے آیا ہاں اللہ اکبر اللہ مینوں تے کوفیاں نے بلایا تے میں آیا اپنی مرضی دے نال میں نہیں آیا اللہ اکبر اللہ کہنے لگا جی تسی بغاوت کرن واسطے آئے ہو حضرت حسین فرماندے نے نعوذ باللہ میں بغاوت کر کے کی لینا ہے اللہ اکبر اللہ حضرت حسین فرماندے نے ویکھو نہ کوفیاں نے سانو خط بھیجے نے اللہ اکبر اللہ حضرت حسین رضی اللہ تعالی نے جدو خط دکھائے عمر بن سعد نو عمر بن سعد نے معاملہ ویکھیا تے نوعیت ہی کچھ اور ہے اللہ اکبر اللہ حضرت حسین رضی اللہ تعالی فرماندے نے عمر بن سعد یار گل سن جا تے مینوں واپس مدینے جان دے مکے جان دے یا کسی اسلامی سرحد تے مینوں جان دے تیسری گل ہے یا مینوں یزید کول خود جان دے میں آپ دے نال گل کراں او تیرا باپ سانو وظیفے دیندا رہیا ہے میرے نانے دے دین تے چلن والے آ کیوں میرے خلاف فوجاں روانہ کیتیاں نہیں عمر بن سعد نے جدو یہ گل سنی نا اللہ اکبر اللہ کہن لگا جی گل تہاڈی بالکل منن والی ہے حضرت حسین رضی اللہ تعالی دا لشکر پیچھے وے عمر بن سعد اگے اگے وے کوفے دا راہ چھڈ دیتا ہے تے شام دے رستے تے تر پے نے اللہ اکبر جدو شام دے رستے تے چلے نا جڑے کوفی حضرت عمر بن سعد دے لشکر دے اندر موجود سن جنہاں دے خط حضرت حسین رضی اللہ تعالی دے کول سن انہاں نے سوچیا یار جے حسین ایویں ہی یزید کول چلا گیا تے ساڈیاں خیراں کوئی نہیں ساڈی شامت آئے گی اساں حسین نو سدے پھاسا اساں جانا ہے انہاں دی تے گل ہی رہ جانی ہے اللہ اکبر اللہ حضرت حسین رضی اللہ تعالیٰ دے لشکر دے خلاف پروپوگنڈا کر دے ہاں کوفے اندر پیغام پھر گھلوایا ہے سمر ذل جوشن اللہ اکبر اللہ رشتے دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ دے گھر دے اندر دی بہن ہے اللہ اکبر حضرت حسین رضی اللہ تعالیٰ دا ماما لگدا ہے اللہ اکبر اللہ غور کرے آجے تقدیر دے فیصلے کی ہو جائے فیصلے نے اللہ اکبر اللہ لشکر لے کر کے حضرت حسین رضی اللہ تعالیٰ دے سامنے آگے ہے کربو بلا دے میدان دے اندر ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عمر بن سعد نال کوف یزید کول شام اندر جانا چاہندے نے اللہ اکبر اللہ شمر آ کے نویں شکل لے کے آیا ہے کہندا جی شام اندر جاؤ اساں روک دے نہیں ہاں مگر لا الا بحکم ابن زیاد بیعت اللہ ابن زیاد دے ہاتھ پہلوں بیعت کرو تے پھر اسی شام اندر جان دیاں گے اس بے ایمان نو پتا سی حسین نے بیعت اللہ ابن زیاد دے ہاتھ بیعت کوئی نہیں کرنی ابن مرجانہ دے ہاتھ بیعت اس کوئی نہیں کرنی اللہ اکبر اللہ شرط سامنے رکھ دیتی ہے حضرت حسین فرماندے نے حسین جان دے گا پر اس بے ایمان دے ہاتھ بیعت کدی نہیں کرے گا اللہ اکبر اللہ کہنے لگا جی بیعت نہیں کرنی تے اسا تہانوں شام اندر بھی نہیں ہو جان دینا حضرت حسین رضی اللہ تعالیٰ نو کربو بلا دے میدان دے اندر غور کرو سونیا توجہ کرنا اللہ اکبر اللہ کربو بلا دے میدان دے اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ نو روک دیتا گیا ہے ایتھے ملوانا کہانی بنا دے یکم محرم نو آ کہانی فٹ کر دے یکم محرم نو 2 محرم 3 4 5 6 علیحدہ علیحدہ بھینا اندر وکھریاں وکھریاں کہانیاں فٹ کیتیاں جاندیاں نے حضرت حسین
رضی اللہ تعالیٰ خیمے دی اندر بیٹھے سن. جا بھی عباس تو جا کے تلوار پھڑ تے لڑائی کر, جا بھی علی اکبر تو جا کے لڑائی کر, جا آن اور محمد تسی جا کے لڑو. اللہ اکبر. جا بھی حسن دے بیٹے تو جا کے لڑائی کر. اللہ اکبر. اللہ اے رب کعبہ دی قسمیں بکواس کردہ ملوانا, میرا حسن کو ایڈا بزدل, میرا حسین ایڈا بزدل نہیں ہے کہ آپ خود بیٹھے رہتے اپنے بچے اپنی آنکھاں دے سامنے ذبح کروا دے رہے. بالکل غلط بات کردہ ملوانا لوگاں کو مال بٹورن واسطے. اللہ اکبر. صرف لوگاں دی آنکھاں چو آنسو گرا کر کے لوگاں دا مال بٹورن واسطے بالکل فضول کہانیاں پیش کی تھیاں جا دیا نے. حضرت حسین رضی اللہ تعالی کرب و بلا دے میدان دے اندر نے غور کری واقعہ کتنی کو دیر دے. اللہ اکبر. اللہ آنن فانن سارا معاملہ کنج ہو گیا ہے. حضرت حسین رضی اللہ تعالی عصر دی نماز دا وقت نماز ادا کرن لگے نے. اللہ اکبر. عمر بن صاحب دا لشکر اگے وے, حضرت حسین دا لشکر درمیان دی اندر ہے. لشکر کی یہ 72 افراد نے حضرت حسین رضی اللہ تعالی دے نال. پچھے جناب نہ کوفیاں دا لشکر ہے. اے نہ ویکھے عمر بن صاحب دور ہے. اے جناب جنہ نے خط حضرت حسین نو بھیجے سن ایک جتھے دی شکل دے اندر آندے نے. حضرت حسین رضی اللہ تعالی دے لشکر تے اچانک حملہ کر دیندے نے. اللہ اکبر. اللہ حضرت حسین رضی اللہ تعالی دے لشکر تے حملہ کر دیتا ہے. کول تلواراں نہیں, کول ڈالاں نہیں, کول زیرہ نہیں. جے میرا حسین لڑائی واسطے ہوندا تے 6 مہینے دا بچہ اپنے نال نہ لے کے ہوندا. جے میرا حسین لڑن واسطے ہوندا تے عورتاں نوں نال نہ لے کر کے ہوندا. بکواس کردہ ملوانا لڑائی واسطے حضرت حسین کدی آن نو بھیج دے, کدی محمد نو, کدی عباس نو, کدی علی اکبر نو بھیجیا کر دے. غلط بات پیش کر دے. آجے غور کرے آجے. اللہ اکبر. اللہ انہا کوفیاں نے آنن فانن اچانک حملہ کیتے. کرب و بلا دے میدان دے اندر ریتلا علاقہ نہر فرات کول چل دیئے. ریتلا علاقہ بالکل ریتی اس دے اندر گھوڑے دوڑائے گئے. جدو گھوڑے دوڑائے گئے اچانک جناب دھوڑ اٹھ دیئے, دھواں اٹھ دے. اللہ اکبر. اللہ اسے دھومے دی اندری خاندان رسول نو شہید کر دیتا جاندہ ہے. اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. اللہ اکبر. جدو عمر بن صاحب دے لشکر نو پتہ چل دے, اللہ اکبر دوڑ کے آندے نے. ویکھے حضرت حسین رضی اللہ تعالی دے جناب خاندان تے حملہ کر دیتا گیا ہے. انہاں کوفیاں نے حملہ کرن تو بعد عورتاں نو کہ خیمیاں چو باہر آؤ, بیبیاں باہر نہیں نکلیاں. اللہ اکبر. اللہ انہاں نے خیمیاں نو آگ لا دیتی ہے, خیمیاں نو آگ لا دیتی ہے. اللہ اکبر. آگ لا کے جلا دیتا گیا ہے. جدو خیمے جلائے وجہ کی سی, انہاں خیمیاں دے اندر وہ کوفیاں دے لکھی ہوئے خط بھی موجود سن. اللہ اکبر. جدو خیمے جل دینے نالو خط بھی جل جاندے نے. اللہ اکبر. اللہ حضرت حسین رضی اللہ تعالی دے نالا معاملہ پیش آیا ہے. ہن اس کہانی نو توڑ مروڑ کے ہی لے جاؤ تہاڈی مرضی, انج نو لے جاؤ تاں تہاڈی مرضی. حضرت حسین رضی اللہ تعالی دے خاندان دے جڑے بچے افراد نے, اللہ اکبر. حضرت امام زین العابدین رحمہ اللہ, اللہ اکبر, بیمار سن جنہاں نو بیمار کربلا بھی کیا جاندا ہے. اللہ دی مشیت قدرت سی جے کوفیاں دے واس اندر ہوندا 6 مہینیاں دا بچہ انہاں نہیں چھڈیا تے زین العابدین نو کدوں معاف کرنا سی. اللہ اکبر. اللہ مگر جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا. حق حق ہی ہویا کر دے, باطل باطل ہی ہویا کر دے. کوفیاں نے رل کے اللہ اکبر شامیاں تے الزام تراشی کرنا شروع کی تھی. اس سارے باطل نو بے نقاب کیتے تے کلے امام زین العابدین نے کیتے. اللہ اکبر. لوگاں دے سامنے حقیقی چور تے حقیقی جناب مجرم پیش کیتے حضرت امام زین العابدین رحمہ اللہ نے. اللہ اکبر. اللہ انج کر کے جناب حضرت حسین رضی اللہ تعالی دے خاندان لے جایا جا رہے ہیں. اللہ اکبر. تے بی بی زینب حضرت حسین دی ہمشیرہ انج نال نے کوفیاں دیاں عورتاں نے اپنے سراں دے اوپروں دوپٹے اتارے نے, اپنے لکاں دے نال بننے بال کھلارے نے تے روندیاں پڑدیاں پئیاں نے.
اللہ اکبر اللہ حضرت زین العابدین سوال کر دینے ہم پھپھو جان اینا لوگاں نو کیے کیوں پٹ دے پہنے اللہ اکبر اللہ جواب ملیا جی تہاڈے ابو دی شہادت دی وجہ کر کے امام زین العابدین نے فرمایا پھپھو جے پٹ دے اے پہنے تے میرے ابو نو شہید کنہ نے کیتا ہے پھر حضرت زینب دے تاریخی الفاظ چشم فلک نے نوٹ کیتے غور کر سونے فرمایا بھتیجے آج پٹ دینے قیامت تک میں پٹ دے ہی رہن گے اللہ اکبر اللہ جاؤ ویکو حضرت زینب دی بد دعا شامیاں نو لگی ہے یا کوفیاں نو لگی ہے اللہ اکبر اللہ غور کر سونے توجہ کرنا حضرت حسین رضی اللہ تعالیٰ کہندے نے جناب وہ حضرت حسین رضی اللہ تعالیٰ شہید کرنے والے عالم دین سن جے او عالم دین سن رب کعبہ دی قسم جا جیڑے حسین نو شہید کرنے والے نے انہاں نو کوئی عالم دین نہیں کہندا بلکہ انہاں نو ذاکر کیا جاندا ہے اللہ اکبر رب نے عالم دین دا انہاں کول منہجی چھین لیا اللہ اکبر اللہ کہندے نے جی اوتے حافظ قرآن بھی ہے سن اللہ اکبر اللہ جاؤ حضرت حسین دے قاتلاں نو جا کے اج بھی ویکھو او قرآن تیاں سپاریاں والا نہیں من دے چالیاں والا من دے نے کوئی شیعہ توہانو حافظ قرآن نظر نہیں آئے گا عرشاں والے رب نے سزا دیتی ہے دنیا تے اللہ اکبر اللہ حضرت حسین تاریخ تبری والا لکھ دے 3 بددعاواں دیتی ہیں میرے حسین نے کرب و بلا دی اس وادی دے اندر اللہ جنہ نے اج میرے لباں تو مسکراہٹاں کھوئیاں نے اللہ انہاں تے رونا مسلط کر دے انہاں دے لباں تو ہاسے چھین لے اللہ اکبر اللہ جاؤ ویکھو سارا سال پٹن تے رون والے قوم نے میرے حسین دی بد دعا صادق آ رہی ہے اللہ اکبر اللہ اللہ سونیا جنہ عصر دی نماز دے وقت میرے تے ظلم کیتا ہے اللہ سونیا انہاں نو عصر دی نماز پڑھن دی توفیق نہ دیں اللہ فرماندے نے اپنیاں نمازاں دی پرواہ کرو صلاۃ الوسطی عصر دی نماز زیادہ اہمیت بیان کیتی ہے جاؤ روئے زمین دا چکر لاؤ ویکھو کیڑا ٹولا ہے جیڑا عصر دی نماز نہیں پڑھدا جنہ دے نصیباں اندر عصر دی نماز کوئی نہیں او حسین دا قاتل ہے اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا میرا حسین کہندا مینوں مدینے واپس جان دیو کہن لگے مدینے دی فضا تہاڈے واسطے موضوع نہیں ہے میسر نہیں ہے میرے حسین نے اوتھے کھڑیاں بد دعا کی تھی اللہ جنہ نے میرے تے مدینے دے دروازے بند کیتے نے اللہ انہاں تے حرم رسول دے دروازے بند کر دے جاؤ شیعہ جائے گا مگر روزہ رسول تے نہیں جائے گا اللہ اکبر اللہ میرے حسین دیاں بد دعاواں صادق آ رہی ہیں اللہ اکبر اللہ غور کر سونے توجہ کرنا اللہ اکبر اللہ جنہ نے توہین کی تھی میرے حسین دی داڑھی دی جنہ سنت رسول دی توہین کی تھی رب نے داڑھی جیسی نعمت بھی چھین لی ذاکراں بدکاراں کولوں اللہ اکبر اللہ غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نواز حضرت حسین رضی اللہ تعالی غور کریوں سونے توجہ کرینا اللہ اکبر اللہ کی جو حالات پیش آئے نے حضرت حسین رضی اللہ تعالی دے نال ایک کہن والا اپنے انداز اندر ترجمہ کر گیا ہے اللہ اکبر اللہ کہندے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بلا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جانے کیسی ہے یہ میزبانی کہ آل رسول کا کیوں بند پانی یہ نہر فرات پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں ہے بابا علی ماں میری فاطمہ ہے
ویر حسن نانا خیر الورا ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، نواسے محمد بنایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، جو جھکتا تھا سر بارگاہ الہ میں، وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری پر مکان بن رہے ہیں، بہشت بری پر مکان بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ قافلہ اللہ اکبر اللہ ملک شام دی طرف روانہ کیتے، ہن غور کریں توجہ کریں، سوت رسا سرے تے گنڈ، اللہ اکبر گل میں تیرے سامنے رکھنا چاہنا، اگر کوئی تیرے باپ نو قتل کر دے اللہ اکبر اللہ تے جناب اس قاتل دے نال بہ کے تو کھانا کھا سکنا؟ کدی نہیں کھا سکدا ہے، اے میرے باپ دا قاتل ہے، کوئی بہن اپنے ویر دے قاتل دے نال بہ کے کھانا کھا سکتی؟ جاؤ تاریخ اٹھاؤ، اللہ اکبر امام زین العابدین رحمہ اللہ، اللہ اکبر حضرت حسنین کریم احمدی بہن حضرت زینب اور خاندان دیاں ساریاں عورتاں اللہ اکبر شام دی اندر یزید دے دسترخوان تے بہ کے کھانا کھا دے، پوچھو ان ملوانیاں دے سر دے اوپر قرآن رکھ کے انہاں نو کہو سارا سال ساڈے کولو حلوے کھاندے ہو، سارا سال کھیراں کھاندے ہو، سارا سال نظر و نیاز کھاندے ہو، محرم دی ایام دی اندر ساڈے خرچے بھی کرواندے ہو، گالیاں بھی یزید نو دیندے ہو، میں یزید دا دفاع نہیں کردا، اگر انہیں جرم کیتا ہے سزا پائے گا، مگر میں حقیقت تو سامنے رکھنا چاہنا، اللہ اکبر اللہ امام زین العابدین نے جناب یزید دے دسترخوان تے بہ کے کھانا کھا دے، پورا خاندان واپس مدینے دے اندر آیا ہے، مگر حضرت زینب شام دے اندر ٹھہریاں رہیاں نے۔ اللہ اکبر اللہ تو لوگاں دے سامنے غلط تصویر پیش کر کے صحابہ کرام دی اولاد دی اوپر تانو تشنیع کرنا ہے، غور کیجئے توجہ کیجئے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت حسن رضی اللہ تعالیٰ نے کانڈے دی اوپر ہاتھ رکھیا، میرے محبوب نے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات اندر بسنے والو ابنی سید، میرے نبی نے فرمایا میرا پتر سردار ہے، میرا پتر سردار ہے، فرمایا دو مسلمان گروہاں دے درمیان صلح کروائے گا، میرا امیر معاویہ حضرت حسین رضی اللہ تعالیٰ تو پہلے حضرت حسن رضی اللہ تعالیٰ دے دور خلافت دے اندر انہاں دوواں گروہاں دے درمیان صلح ہوئی، صلح کروائی میرے حسن رضی اللہ تعالیٰ نے، اگر یہ دوویں کافر سن تے میرے مصطفیٰ پھر انہاں نو مسلمان نہ کہیں دے، اگر انہاں چ حق و باطل دا مار کا معاملہ نہیں سی، اجتہادی خطا دی وجہ کر کے اتنا نقصان امت دا ہویا ہے، جس خطا نو حضرت حسن تے حضرت امیر معاویہ نے صلح دی صورت اندر درست کیتا ہے، اج میرے تیرے کول کی حق ہے اسی انہاں تے آواز اٹھائیے او انج سی او انج سی او کر گیا یہ کر گیا وہ کر گیا فلان کر گیا، اللہ اکبر میرے ویر یہ ساری دی ساری سازش ان کوفیاں نے رچی جنہاں نے خط بھیجے میرے حسین نو، خط بھیجن تو بعد بے وفائی کیتی میرے حسین نال اور خود ہی شہید کیتا ہے، اگر حسین یزید کول خود چلا جاندا حالات سامنے آ جانے سن، ساری ہسٹری کھل جانی سی، بیا وچ خبیث بیٹھے نے، سبا دی اولاد بیٹھے نے، ابن سبا دی اولاد جنہاں نے حسین نو مجبور کیتا ہے تسی کوفے دے اندر آؤ، تے پھر انہاں دی کھال جڑی یزید نے لاؤنی سی او زمانے نے ویکھنا سی، انہاں نے اپنا آپ بچان واسطے نبی دے سارے خاندان دی قربانی دے چھڈی، نبی دے سارے خاندان نو
شہید کر دیتے. اے واقعہ کربلا ہے, اے ساری حقیقت ہے. اللہ اکبر اللہ, جو تاریخ تبری دے حوالے دے نال میں سامنے تیرے رکھ چھڈیے, اس تو ہٹ کے میرے ویر کسے کہانیاں میرے تیرے سامنے نے, اسی سارا کچھ کری ہونے ہیں, ویکھی ہونے ہیں. اللہ اکبر اللہ. 10 محرم نو ان ایام دے اندر جناب بات پیش کیتی جاندی, انہوں نے پانی نہیں ملیا, بالکل نہیں ملیا, پانی نہیں پین دیتا گیا, نہیں پین دیتا گیا. میرے تیرے واسطے کی اسی شربت پیئے, اسی جناب شکنجویاں پیئے, اسی کی کریے دودھ سوڈے پیئے. اللہ اکبر اللہ. نہیں, اے محبت نہیں, اے پیار نہیں. عقیدت اے وے کہ انہاں نو اگر پانی نہیں ملیا تو سانو بھی روزہ رکھنا چاہیے نا. اسی بھی انہاں بھی طرح بھوک پیاس برداشت کر کے ویکھیے کیویں انہاں نے بھوک پیاس برداشت کیتی ہے. اللہ اکبر. اس محرم دے اندر جناب ایسے معاملات اور ایسیاں خرافات پیش کیتیاں جاندیاں نے. 10 محرم والے دن ٹولیاں دیاں ٹولیاں قبرستان دی طرف رخ کر لیندیاں نے. میرے کول بریلوی علماء بے جناب بیانات موجود نے, اگر کچھ آوے میں بعد اندر دکھا سکنا. ملوانے بریلوی علماء کہہ رہے ہیں کہ قبرستان اندر 10 محرم نو جانا سنت تو ثابت نہیں جے, عام روٹین دے مطابق جائیے. اساں لوگاں نے ایک جناب پیڑ چال بنا لئیے, پھر اتھے عزتاں نلام ہوندیاں نے, اتھے جناب پھر عزت دی بربادی بھی ہوندی, پھر لڑائیاں جھگڑے بھی سارا کچھ ہوندہ ہے. اللہ اکبر اللہ. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ نہ صلی اللہ علیہ وسلم دی نہ سنت ہے, نہ اہل بیت دی سنت ہے, نہ صحابہ کرام دا طریقہ ہے. اے محض مولویاں دی اپنی افتراء ہے جدی اندر انہاں نے امت نو جناب اس قدر پھنسا چھڑے ہے کہ امت دا واپس نکلنا ہی محال ہو چکے ہے. خدا را ان قصے کہانیاں تو باز آئیے, اپنے آپ نو نکالیے, حقیقت دی طرف آئیے. اللہ اکبر اللہ. میرے ویر غور کرنا, ذرا توجہ کرنا. اللہ اکبر اللہ. سچائی چھپ نہیں سکتی, بناوٹ کے اصولوں سے خوشبو کبھی آ نہیں سکتی, کاغذ کے پھولوں سے. اے حقیقت حقیقت ہی ہویا کر دیئے, سچ سچ ہی ہویا کر دے, جھوٹ جھوٹ ہی ہویا کر دے. سب تو وڈی گواہی جناب وقت دے چشمدید گواہ حضرت امام زین العابدین نے پیش کیتی ہے. فرمایا لوگوں, میرے باپ دے شہادت شہید کرنے والے, میرے باپ دے مجرم, میرے باپ دے قاتل شامی نہیں جے بلکہ کوفی نے. حضرت عبداللہ ابن عمر مسجد حرام دے اندر بیٹھے نے, تو کوفی آئے, آگے سوال کر دنی حضرت حالت احرام دے اندر مکھی مر جائے, مچھر مر جائے, گناہ تک کوئی نہیں. حضرت عبداللہ ابن عمر فرماندے نے کتھوں آئے ہو؟ کہندے جی کوفے چوں آئے ہیں. فرمایا سوال کرن دا حق بھی تو اڈا بندا ہے, تسی سوال کر سکدے ہو. حضرت ایک ہی فرمایا آل رسول نو جدو شہید کیتا جی ادو تے گناہ دا تصور نہیں آیا, ادو تے تانوں نہیں پتہ لگا بھی یہ جرم کر دے پے ہیں. اج مکھی تے مچھر مارن لگیاں تانوں پتہ لگدا پیا بھی گناہ ہو رہے ہیں. اللہ اکبر اللہ. میرے عبداللہ ابن عمر رضی اللہ تعالی نے چور دا گھر وکھایا ہے. اور لوگوں قاتل شامی نہیں جے, قاتل کوفی جے, کتے اپنا نام اعمال نہ برباد کر ویا جے. خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت سانو حق سچ بات نو قبول کرنے دی اور اس تے عمل کرنے دی اللہ توفیق عطا فرما دے. وما توفیق الا باللہ.